ও দুয়া জাহানা দা বাদশাহে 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 صاف نال دسو میں انج پڑے جے میں تسا سیٹنگ نال نارا مارے یا علی یا علی دعا جہانا دا بادشاہ دعا جہانا دا بادشاہ دعا جہانا دا بادشاہ دعا جہانا اس دیکھ سو میرے الگ میں شکر پرس مکان دوئن حسین ہکے ہکے قرآن سامت قرآن ناتک قرآن سامت جڑا خاموش قرآن ناتک جڑا بولے اس سے زیادہ میں مختصر نہیں کر سکتا قرآن سامت قرآن ناتک دنال ہووے تلطفیان دے نہیں بندے پیچھے راندے پہن قرآن سامت قرآن ذات کے دلال ہوئے تلت فیان دے قرآن سامت قرآن ذات کے دلال ہوئے تلت فیان دے اے گالت ہے نبید گھر ویچ اے گالت ہے نبید گھر ویچ اے گالت ہے گھر وچ قرآن دوہن حسین کے سبحان اللہ سبحان اللہ صدقہ جاواں سونی داد سونا سنیا نے سراج صاحب یالی یالی زندگیاں دے راجوں بابا جی یہ لفظ دھیر زاکرین پڑے اور ساڑی زبان دا لفظ ہے دھیان بڑا استعمال ہوئے لیکن جچیا جی میں اتھے آکے نا صدقے جانا کائنات دے نبی اندے سلطان دے سجدے بڑے مشہور عبادت سونی نبی اندے سلطان جیڑا سب تو زیادہ مشہور سجدہ ہوئے کیڑا ہے چپ کر گئے ہو مسجد نبی مشہور کیوں ہویا ہے آو سنا ما خدا دا سجدہ ویدے حسین کو بھی سنبھال رائے انا حتن سلام ہے انا حتن سلام صدق جاو یا علی علی خدا دا سجدہ بیڑے بیڑے حسین کو بھی سنبھال رائے خدا دا سجدہ بیڑے بیڑے حسین کو بھی سنبھال
نماز دے وچ رسول کو وی سچا وی دے وچ رسول کو وی نماز